الله من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، سورہ ملک دی تلاوت فوائد اور خود اللہ رب العزت نے این سورہ ملک دے وچ کیا بیان فرمائے۔ مومنین مسلمین، اللہ رب العزت نے این سورہ دے وچ اپنی مالکیت، اپنی حاکمیت کو بیان فرمائے، اور خالق اکبر نے اس سورہ کو ترائے حصیاں دے وچ تقسیم فرمائے۔ پہلے حصے دے وچ اللہ رب العزت نے ان دے وچ اپنی صفات دا تذکرہ فرمائے، یعنی کہ اپنی تخلیق دے عجیب و غریب نظام دے بارے، اور ان دے تو بعد اپنے انعامات دی طرح متوجہ فرمائے۔ دوسرا، اللہ رب العزت نے معاد، دوزخ دے عذاب اور نال دوزخی لوگاں دا اور فرشتیاں دے درمیان مکالمہ دے درمیان گفتگو، اور تیسرے حصے دے وچ اللہ رب العزت نے او لوگ جڑے کافرین، جڑے مشرکین، جڑے ظالمین، جڑے عذاب دے او مستحقین، اللہ نے انہاں عذاب دیاں قسمہ کو بیان فرمائے۔ اس واسطے امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن، یہ اتنی عظیم سورہ ہے کہ اگر کوئی انسان سمن کل پہلے یا اپنی نماز دے وچ واجبہ نماز دے وچ سورہ ملک دی تلاوت کریں دے تا اللہ رب العزت اوکو معاشر دلی خوف و حراس کل محفوظ فرمیسی۔ دوسرا، اللہ رب العزت اوکو قبر دے اندھیرے، تنگی اور عذاب کل محفوظ فرمیسی۔ اور اللہ رب العزت جڑا سورہ ملک دی تلاوت فرمیں دے سمن کل پہلے یا واجبہ نماز دے بھی تلاوت کریں دے، اللہ کو جنت داخل فرمیشی۔ مومنین مسلمین تو زیادہ ای گلو حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیں دن، قرآن دے وچ ایک ایسی عظیم سورہ موجود ہے، اگر کوئی ان دی تلاوت چکرے، مولا نے نال ارشاد فرمایا کہ وہ ایسی سورہ جن دی آیات 30، اگر کوئی ان دی تلاوت کریں دے، یعنی کہ قاری سورہ ملک، اگر اکو اللہ رب العزت نے معاشر دنی جہنم دے حوالے کر دیتا، تو یہ سورہ اپنے قاری کو جہنم جو آزاد کرا کریں جنت جو داخل کرانا لیے۔ اس وجہ سے اس سورہ کو مانع دا نال یاد کیتا گئے، دافع دا نال یاد کیتا گئے، یعنی کہ ہر پریشانی، مصیبت اور اللہ دے عذاب کو بچاون والی سورہ۔ اس واسطے یہ کو نجیت نال یاد کیتا گئے، یعنی کہ عذاب خداوندی، عذاب قبر کو نجات دیون والی سورہ۔ اس گلوں کتب راوندی نقل کریں جناب ابن عباس کولوں کہ ایک صحابی آئی، او سفر دے جا رہا، ایک جگہ تے اس نے خیمہ لا دیتا، لیکن ان جگہ تے ان تلاوت سورہ ملک شروع کر دیتا۔ اچانک جلے سورہ ملک دی تلاوت کر دیا تو ان دے کنہ تک آواز آئی ان خیمے دے اندو، کیا کہ یقیناً اے سورہ نجات دیون والی سورہ ہے، قبر کو روشن کرنے والی سورہ ہے، اللہ دے عذاب کل امان دیون والی سورہ ہے۔ تب برادران ایمانی ہو جلے صحابی رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ جایا، دیکھ کے فرمایا مولا میں سورہ ملک تبارک الذی بیدہ الملک دی تلاوت کر رہا ہم، میں نے خیمہ لایا ہویا، اچانک ای میرے خیمے دی جو آواز آئی ہے، تو پیغمبر اکرم نے تصدیق فرمائی یقیناً اے نجات دہندہ اللہ دا سورہ ہے۔ تو برادران ایمانی، اس واسطے مولا کائنات امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام ارشاد فرمیندن، جیڑا مومن، جیڑا مسلمان
اس سورہ دی تلاوت کریں دے اللہ رب العزت انہیں گناہ معاف کر دیں دے. بات مولا دیکھ کے فرمائیں دن یہ ایسا عظیم شخص ہے جنہا سورہ ملک دی تلاوت کریں دے اللہ رب العزت روز قیامت انہاں کو ملائکہ دے پران تے سوار کر کے رہی اہل معاشر کو دکھے سی اے پران تے سوار ہو کے رہی اڑ رہی ہے حسین اور یہ لوگ جلے ملائکہ دے پران تے سوار حسین انہاں دے چہرے ایویں حسین تے جمیل تے چمک رہی حسین جی میں جناب یوسف دا چہرہ چمک دا. اس وقت امام محمد باقر علیہ السلام مومنین ارشاد فرمائیں سورہ ملک دی تلاوت کرن آلا جلے مرسی یہیں دے قبری جلے منکر و نکیر آسن فرمائنے او ود سے نہیں دے پیران لے طرفوں تاکہ رہیں این دی طرف اسا ودوں او اس میت دے پیر اون دے نال بولے سن دیکھے سن ملک الموت اے او اللہ دا عبد جیڑا انہا پیران تے کھڑا ہو کے رہیں تبارک الذی بیدہ الملک وہو علا کل شیء قدیر دی تلاوت کریں دہا انہوں تے کو رستہ نہ مل سی جو انہیں تک پہنچے بت ملکہ و منکر و نکیر خدا شاہد روایات ان تیرا میرا پنجو آقا فرمیں دے پیٹ آلے طرفوں آسن تا پیٹ دی آواز آسی این پیٹ دے اندر سورہ ملک دا بسیر ہے یقیناً او چہرے دی طرف بسن اس وقت زبان بول اڑسی اے اللہ دا عظیم فرشتہ تو ہی آدمی کو نہیں پا سکتا انہیں تک رسائی حاصل نہیں کر سکتا جو اپنی زبان دے نال اللہ دی وحدانیت دے قصیدے پڑھدا تا خالق اکبر محمد و آل محمد علیہ السلام دے صدقے این سورہ ملک دی افادیت انہیں فوائد اس سمجھن غور و فکر کرن دی توفیق اور سعادت و سرفراز فرماوے. اور آخری پیغام اس دعا دے ذریعے پیغمبر اکرم فرمینن اگر کوئی انسان سکرات موت کل محفوظ رہنا چاہتا ہے سورہ ملک دی تلاوت کرے جیڑا سورہ ملک دی تلاوت کریں دے اللہ اون شخص دے او تو موت دی سختی کو دور کر دے دے والحمدللہ رب العالمین.